دیں تو یا اتنا علم نہیں، وہ بھی یہ بیان کر دیں۔ وہ آدھیں جی کہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے دور 70 سال تک، یعنی شروع انہوں نے کیتا سی تے 70 سال تک ممبراں اتے حضرت علی تے نعوذ باللہ سب و شتم ہوندہ رہا، خطیب لعنت کردے رہے ممبراں تے۔ یہ روایت عام، یہ سب تو بڑا ہتھیار ہے رافضی سبائی ذہنہ دا، جڑے صحابہ کرام دے بارے شکوک و شبہات پیدا کردے ہیں۔ میں نے ایمان نال دسو جدوں لوگاں یہ گل سننی کہ یار امیر معاویہ صحابی رسول ہو کے تے مولا علی جڑا حضور دا داماد ہے او دے اتے نعوذ باللہ اس طرح سب و شتم کرواؤں دے رہن، تے او تے صحابہ کرام تا اہل بیت دے دشمن رہن، تے ایمان نال دسو اوتھے کو پھکا بچنا ایمان دا، او بے ایمان بن سی، گستاخ بن کے حضرت امیر معاویہ تے لان تان شروع کر دے سی، تے تباہی ہو جیسی ایمان دی۔ انہیں ساڑھے کے جاہل خطیبہ میں بیان کیتا، اس حاکم رضا ایک اٹھیا پھر دا اج کل، انہیں بھی جناب کڈ ماری گل۔ وہ اگلے دن میں سوشل میڈیا جی چیک کی تھی تو کسی رافضی نے وہ کلپ کٹ کے یہ لایا ہویا سی کہ ویکھو جی سنی عالم دین نے حق بیان کر دیا۔ انہوں کے پتہ بھی عالم ہوندہ کیڑا ہے، ایک خطیب ہوندہ ایک عالم ہوندہ ہے، جلیو پہلے خطیباں تے عالم فرق تک کرو۔ وہ بیچارہ خطیب بندہ ہے، وہ توتلا جیا کو چار ایک گلنا کر کے کوئی ادھر دیاں تو قوم جڑی ہے ویسے بین اتے خوش رہندی، وہ صرف اس گل تے خوش ہیں ماشاءاللہ جی مٹھا بولدا ہے، وہ مٹھے مٹھے نے پھاڑ کے تے ایمان ساڑ دیتا ہے۔ علماء دا رد عمل تے آیا ہو دیتے بھی انہیں من گھڑت روایت بیان کی تھی۔ ہن دوستو جڑا میں اس گل دی تصحیح کر کے دسنا چاہنا، جس بندے نے یہ گل بیان کیتی ہے کہ امیر معاویہ دے دور حضرت علی تے سب و شتم ہوندہ رہا، لان تان ہوندی رہی اور انہاں دے حکم نال ہوندی رہی، او بندہ جمعہ ہے 170 ہجری جیڑا اس روایت دا مڈ ہے۔ امیر معاویہ دا دور حکومت دا او تقریباً ختم ہو گیا 60 ہجری دے وچ، 61 کربلا ہویا، 60 انہاں دا دور ختم ہو گیا۔ 60 ہجری امیر معاویہ دنیا تو ٹر گئے۔ 170 سال بعد ایک بندہ جمدہ پہ 170 ہجری کنے 110 سال بعد وہ جمعہ ہے۔ پھر ہزاری بات جمدیاں تو انہیں گل نہیں کر دیتی، 25 سال یا 20 سال جدو جوان ہویا پھر انہیں روایت بیان کیتی۔ ہن میں عرض کرنا چاہنا 120-25 سال بعد انہوں جبرائیل دس گیا سی بھی تیرے تو پہلے کام ہوندہ رہا، نہیں سمجھ آئی؟ تو سا میں نے دسو آج تو 100 سال بعد کی ہویا تھے دس سکتے ہو؟ 125 سال بعد جم کے آدھا ایدہ نائے لوط بن یحییٰ، کنیت دیئے ابی مخنف، سرے دا پرلے درجے دا قذاب، جھوٹا تے رافضی سبائی ذہن دا بندہ سی۔ ایدہ کم ایسی محدثین نے لکھے ہے، ایدہ کم ایسی کہ صحابہ کرام دے خلاف روایتاں کولوں گھڑ کے بیان کر دیندہ سی تاکہ لوگاں دا عقیدہ اور ذہن خراب ہوئے۔ انہیں روایت بیان کی تھی، اس روایت دا سلسلہ سند اے دے اتے جا کے مک جاندہ ہے، جیڑا 125 سال دا وچ فاصلہ ہے۔ اگاں راوی کوئی بیان نہیں کردہ، جدو اگاں راوی نہیں کیوں پہ دستا کہ میں گل کے دے تو سنی، یا تا اگاں ٹورے توڑ امیر معاویہ دے دور تک لے کے جاوے، مڑتا سا انہا راویاں نو ویکھیے، جدو سلسلہ سند دے تے مک جاندہ ہے، روایت جھوٹی بھی ہے، منقطع بھی ہے، اے دے وچ انتہا درجے دا انقطاع ہے، تے منقطع روایتاں نال مڑ اے دے وچ ایک صحابی رسول دی عیب جوئی ہو رہی ہے، لہذا کسے بھی
سبائی ذہن دی گھڑی ہوئی روایت لے کے اساں مصطفیٰ دے اس صحابی دی توہین نہیں کر سکتے جے دے بارے خود نبی نے فرمایا ہوئے اللہم اجعلہ ہادیم مہدیم وحدبی، یا اللہ میرے معاویہ نو ہادی بھی بنا مہدی بھی بنا، اے آپ بھی ہدایت روے لوکاں نو ہدایت ونڈے بھی، جے دے واسطے مصطفیٰ ہدایت دی دعا کیتی ہوئے او کدی بے ہدایتہ نہیں ہو سکتا۔ اس روایت دا حال سی ایک انہوں کو بڑا بڑا ہتھیار ہے، او مسلم شریف دی روایت۔ حضرت امیر معاویہ آئے اپنے دور حکومت مدینہ شریف، سعد بن ابی وقاص نال ملاقات ہوئی۔ امیر معاویہ نے حضرت سعد بن ابی وقاص نو آکھیا، اے سعد تو علی تے سب کیوں نہیں کردا؟ ٹھیک ہے جی، یہ سب تو بڑا ہتھیار ہے انہاں کول کہ ویکھو جی حضرت امیر معاویہ تا چند سن تائیں تے پوچھ دے پین کہ تو علی تے سب کیوں نہیں کردا؟ اگو سعد بن ابی وقاص نے فرمایا میں 3 گلاں نبی پاک تو سنیاں، لہذا جنی دیروں میں نو یاد ہیں میں حضرت علی دے اتے سب نہیں کر سکتا۔ وہ کیڑیاں گلاں ہیں؟ فرمایا ایک تا نبی پاک نے فرمایا علی دی نسبت میرے نال ایویں جویں موسیٰ دی ہارون نال۔ دوسرا فرمایا حضور نے خود ابو تراب دا لقب مٹی دا باپ اے مولا علی نے دیتا ہے۔ تیسرا انہوں نے انہوں نے اپنا بھائی فرمایا ہے، لہذا انہوں دی شان حضور نے فرمایا میں جنڈا انہوں دے ساں جڑا خیبر دے میدان اچ فرمایا سی کہ میں جنڈا انہوں دے مانگا جنڈا اللہ تے اللہ دا رسول پیار کردا ہے تے اللہ تے اللہ دا رسول او دے نال پیار کردا ہے۔ یہ ساریاں گلاں کر کے سعد بن ابی وقاص نے فرمایا میں یہ شان خود مولا علی دی سنی ہے، لہذا میں انہاں اتے کوئی سب کر سکدا۔ ہن ایتھے جڑا معمہ کڈن والا ہے اے وادن سب دا معنی ہے گالی، سب دا معنی ہے گالی، لہذا حضرت امیر معاویہ نے یہ آکھیا کہ تو علی نو گال کیوں نہیں کردا؟ اے انہاں دا آکھنا دسدا ہے پیا کہ انہاں دے دل چ گل ہے سی کہ علی نو سب کیتا جائے۔ ہن جڑے بیچارے حدیث دا اتنا مطالعہ نہیں رکھ دے یا حدیث دے معنی مفاہیم تو واقف نہیں، او ایو جناب لے کے گل او پھر صحابہ کرام دے اتے جناب شروع کر دیں گے کام اپنے۔ ہن جڑا ایت تھوڑا جا علمی نقطہ جناب نو دینا ہے انہوں ذہن رکھ، سب دا معنی گالی نہیں، ایک کے ذہن رکھے کہ اے دے کئی معنی سب دا معنی بطور تنقید بھی آندا ہے کہ تو علی تے تنقید کیوں نہیں کردا، یا انہاں دے اجتہاد تے تنقید کیوں نہیں کردا، یا انہاں دی رائے دے خلاف گل کیوں نہیں کردا۔ سب دا معنی ڈانٹ ڈپٹ بھی ہے، نبی پاک دی حدیث ہے۔ ہن اگر سب دا معنی گالی لئیے نا تو اے دا مفہوم ایڈا خطرناک نکلنا ہے کہ تہاڈا ایمان ہی نہیں بچ سکدا۔ اسے مسلم شریف اور بخاری وچ حدیث موجود ہے، حضور نے فرمایا یا اللہ جنوں میں سب کراں تو او جنوں میں سب کراں یا اللہ تو دے واسطے رحمت بنا دے۔ ہن ایمان نال دسو جے سب دا معنی گالی لئیے تے کی گل نبی پاک دے بارے مفہوم کی بن سی کہ حضور گالاں کردے رہن؟ معنی دیو بننا نا پھر جے تساں ایتھے سب دا معنی گالی لے سو تے دووی حدیث وچ آیا پیا کہ حضور نے فرمایا جے دے بارے میں سب کراں جنوں میں سب کراں مومن نو یا اللہ تو دے واسطے رحمت بنا دے۔ ہن اے دا معنی تے نعوذ باللہ بنے گا کہ حضور اپنے ایمان والےاں نو اپنے مومنین نو گالاں کڈدے سن تاں حضور نے فرمایا نا، حضور دا مقصد ہے یا اللہ جنوں میں ڈانٹ ڈپٹ کراں تو میری ڈانٹ ڈپٹ بھی او دے واسطے رحمت بنا دے۔ آگئی سمجھ سب دا معنی گالی۔ آؤ مسلم شریف دی حدیث ہے، حضرت عباس تے مولا علی دا آپس وچ کچھ تنازع ہویا، برامج ہو جاندن۔ میاں محمد بخش عارف کھڑی آکھیا اچھی نیویں سجنا کولوں سہواراں ہو جاندی پر یار یاران دا گلا نہیں کر دے اصل پرید جنہ دی۔ ہن حضرت عباس کون ہے؟ نہیں حضور دے چچا ہیں تے مولا علی دے کی لگے؟ انہوں نے بھی چچا ہیں تے نبی پاک نے فرمایا چاچا
باپ دی جگہ تے ہوندا ہے ایمان والے چچا نزول حضرت عباس چاچن تے مولا علی حضور دے پتریرن چاچے دے بیٹن ہن علی تے عباس دا آپس رشتہ کیے چاچے تے بتیجے والا انہاں دا آپس سے تنازع ہویا تے روایت مسلم دی میں بھی کھاواں گا او دے وچ لکھیا ہوا ہے کہ حضرت علی اور حضرت عباس نے ایک دوسرے کو سب کیا جے مانا لے سو گالی تے کیا حضرت علی تے مولا حضرت عباس ایک دوسرے نوں گالاں کردے رہے اتنا خطرناک مفہوم بن سی کہ ایمان دا پھکا نہیں بچنا اوے مقصد سب با مانا گالی نہیں ہوندا سب بینو آدن کہ کسے دی رائے دے خلاف اپنی رائے پیش کر دینی یا او دی رائے اتے تنقید کر دینی کہ میں نے تیری یہ رائے پسند نہیں یا ڈانٹ ڈپٹ کہہ دینا اتے گالی مانا لبو گے تو مفہوم خطرناک ہے موڑے تے بچنی شاہ کوئی نہیں ہون حضرت امیر معاویہ نے جڑا پوچھیا سی کہ تُوں علی اتے سب کیوں نہیں کردہ ہون ایتھے بھی ایک راز ہے سنو ایک کے آکھنا بسیغہ امر خطاب کرنا ایک کے حکم دینا کہ علی نو سب کر یہ ہے حکم ایک کے پوچھنا تو کیوں نہیں کردہ لفظاں فرق ہے حضرت امیر معاویہ نہیں آکھیا کر انہاں پوچھیا کیوں نہیں کردہ اگو انہاں تین گلاں بیان کی تھی امیر معاویہ خوش ہو گئے ہن او گلاں سن کے انہاں یہ تو نہیں آکھیا تو پھر بھی کر ہن وجہ پتہ کی حضرت علی سعد بن ابی وقاص جنہاں لوکاں وچ بندے سن او حضرت علی پاک دے سیاسی حریف سن حضرت امیر معاویہ نے اس وجہ تو پوچھا بھی بندہ تا تو انہاں لوکاں وچ جڑے حضرت امیر معاویہ دے مخالف ہیں حضرت علی دے تو بیٹھتا بھی انہاں لوکاں وچ ہیں او مخالف بھی ہیں لیکن تو انہاں وچ بان دے باوجود تو علی دی مخالفت کیوں نہیں کردہ انہاں پھر اگوئے دس چھڑیا کہ میں تاں نہیں کردہ تو سجنوں پتہ چلیا امیر معاویہ نے نہیں سی آکھیا کہ تو علی دے اتے تنقید کر یا سب کر نہ انہاں صرف پوچھیا سی تے پوچھنا کسے دے بارے اے جرم نہیں ہوندہ ٹھیک ہو گیا جی اس طرح دی جو حدیث ہیں تھوڑا پڑھیا لکھیا بندہ جدو انہوں نے پڑھ سی او یا تا اپنا تا ایمان ہو دا برباد ہونا ہی او نال جتھے بس سی او دا بیڑا بھی کرک کرنا سی تاں کر کے ہر بندے تو